ہاں جی، تے السلام علیکم ایوری ون، بھائی جان، کی حال ہے؟ ہور سناؤ، طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ بھائی، میں محمد عابد تے تساں ویکھدے پئے میرا یوٹیوب چینل لاڈا بلوچ۔ تے بھائی جان، تہانوں کل وکھایا نیزہ بازی مقابلہ، ماشاءاللہ بہت زبردست، بہت پسند آندا مینوں تاں نیزہ بازی مقابلہ، میں تاں بہت شوق نال ویہنا۔ امید کرنا کہ تہانوں میری ویڈیو بہت پسند آئی ہوسی۔ تے بھائی، میں اج جا رہیا ساہیوال، ساہیوال جا رہیا، ہک تاں ایونٹ تے جا رہیا، شادی پروگرام تے، تے دوسرے نمبر تے اپنے استاد کول جا رہیا، سنگر تنویر عباس دے کول نواں گانا ریکارڈ کرنا ہے تے اس دی تیاری واسطے۔ تے جنہاں دوستاں نے ہلے تک میرا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو میرا یوٹیوب چینل سبسکرائب۔ تے وکھانا تہانوں اج دا بہت ہی مزیدار ویڈیو بنا رہیا۔ میں جا رہیا ساہیوال تے اک سٹوڈیو دے وچ جا رہیا اپنے استاد کول، تے دوسرا ایونٹ تے جانا ہے میرج ہال دے وچ شادی اٹینڈ کرن واسطے۔ تے آؤ میرے نال، اج دا کرنا ہے ولاگ شروع۔ جی تے ویور، میں پہنچ آیا جی ساحل سٹوڈیو اپنے استاد ہوراں دے کول۔ تے ماشاءاللہ ہلے استاد ہوری وی ہنے آئے نے، کمپیوٹر آن کر رہے نے۔ تے ہن بہہ کے کوئی تھوڑی جہی کرنے آں تیاری، تے فیر جانا ہے ولیمے تے۔ اگے تہانوں دسیا ہے کہ مطلب نال میرج ہال دے وچ ولیمہ وی جا کے کھانا ہے، تے تاں کر کے ہن ولیمے تے جانا ہے۔ اس توں پچھے فیر اگے دوسرے ولیمے تے جانا ہے، دو ولیمے اکٹھے ہو گئے نے، تے جا کے کھانا۔ ہاں جی، تے ویور، اسی آ گئے ہاں ساہیوال جناب مارکی دے وچ، وکٹوریا مارکی، اوہدے وچ ولیمہ ہے تے ایونٹ، مطلب ایونٹ تے آ گئے ہاں۔ تے ہن اسی جناب ایتھے مطلب ویڈیو بنانی کیمرے دے نال ویور۔ تے ماشاءاللہ بہت پیاری مارکی، بہت خوبصورت۔ چیک کرو مارکی دا ماحول، وکٹوریا مارکی ساہیوال۔ ہک ایس سائیڈ ہے مطلب بنیا پارٹ، تے ہک اگے سینٹر کول، تے ہک اگلی سائیڈ ہے، بہت مطلب وڈی مارکی ہے۔ تے ماحول چیک کرو، صوفہ لگیا ہے، شیشے دے ٹیبل لگے نے، تے بہت VIP location ہے، ماشاءاللہ بہت خوبصورت۔ ایہہ نے جی میرے استاد۔ ایتھوں نظر آ رہیا ہونا پرلی سائیڈ۔ کوئی نہیں، ہلے سائیڈ ہے نا، مطلب سیٹ اپ ہی لا رہے نے سارا ویور۔ تے بہت خوبصورت مارکی، بڑی پیاری۔ ہاں جی ویور، تے اسی واہوا ٹائم دے آ کے بیٹھے ہاں یار، تے حالے تکر جیہڑا ہے نا، مطلب کوئی شیڈول نہیں بنیا، ولیمہ کافی لیٹ ہے۔ ٹائم ہو گیا ہے، رات دے وج گئے 6، 6 وج گئے تے 6 توں 10 تکر مطلب انہاں جیہڑا ایہہ ہال ہے بک کیتا ہویا ہے۔ تے حالے تکر سارا ہال خالی پیا ہے، ویکھ لو، کوئی بندہ وی نہیں آیا ایتھے۔ اسی وی بہہ بہہ کے ہن بور ہو رہے ہاں، سانوں کوئی ادھا گھنٹہ ہو گیا ایتھے بیٹھیاں نوں۔ تے ہلے پتہ نہیں کنی دیر لگدی ہے۔ مطلب ایہہ جیہڑا ہے، کی ناں ایندا، وکٹوریا میرج ہال، ایہدے وچ ہن دو فنکشن نے، دو ایونٹ نے۔ ہک برات آ رہی ہے کسے دی تے ہک جیندا اسی ولیمہ کرن واسطے آئے ہاں۔ بیٹھے ہاں، ہلے تک تاں کوئی آیا کوئی نہیں۔ ہاں جی، تے ویور، ٹائم ہو گیا رات دا، ہلے تائیں کافی دیر ہو گئی سانوں ایتھے بیٹھے نوں، پہلے وی تہانوں دسیا ہے ویور۔ تے ہن ماشاءاللہ بالکل رات ہو گئی، فل ہنیرا ہو گیا ہے، ٹریفک وی جا رہی ہے روڈ دے اُتے، تے انہاں نے وی لائٹاں بالیاں ہوئیاں نے۔ تے ہلے تک مطلب ولیمہ جیہڑا ہے اوہ سٹارٹ نہیں ہویا۔ تے میں باہرلی سائیڈ کھلوتا، وکٹوریا دے باہر آ گیا، مطلب اندر بور ہو رہیا سی، اس کر کے ہن باہر آ کے تے روڈ دے اُتے کھڑا ہو گیا۔ میں کہیا چلو تھوڑا انجوائے کر لینا۔ تے ہلے تک ولیمہ جیہڑا سٹارٹ نہیں ہویا، استاد جیہڑے نے، تے میں کھلوتا باہرلی سائیڈ وکٹوریا، تسی ویکھ رہے ہو میرے سامنے۔ تے میں باہرلی سائیڈ فرنٹ تے آ کے کھڑا ہویا تے مین روڈ دے اُتے آ کے کھلو رہیا، گڈیاں تہانوں نظر آ رہیاں ہونیاں چلدیاں پیاں۔ ہلے تک ولیمہ سٹارٹ نہیں ہویا، ویکھنے آں ہن کس ٹائم ہوندا ہے سٹارٹ۔ تقریباً ٹائم ہو گیا ہے، 7:30 the time ہو گیا ہے۔ تے ہن ویٹ کر رہے آں ولیمے دا، یا جوں ہی ولیمہ شروع ہوندا ہے تے اوہ کھا کے اس توں پچھے فیر مطلب اوہناں دی ویڈیو بنانی، ویڈیو بنا کے تے اسی اپنے گھر چلے جانا شام ٹائم۔ ہن ویسے ہی رات ہو گئی، تقریباً 10، 11 وجے گھر جا پہنچنا ہے، جیہڑا حساب ہے۔ ہاں جی ویور، تے اسی ہن آ گئے آں ہوٹل تے، اتھوں اسی کچھ چاہ چوہ پینے آں۔ اوتھے تے بہہ بہہ کے اسی بور ہوئے کھلوتے آں۔ تے مطلب حالے تک جیہڑا ولیمہ ولومہ ہے، اوہدا تاں ناں نشان ہی کوئی نہیں سٹارٹ ہون دا۔ اسی آ گئے آں اتھے ساہیوال چوک دے وچ بیٹھے ہوئے آں ہن۔ اتھے ہوٹل تے آئے آں، کوئی چاہ چوہ اسی پینے آں، فیر جانے آں۔ ایہہ ویور ویکھو کی چیز ہے، بگھی۔ اینوں آہندے نیں بگھی۔ دو گھوڑے کوئی دے جتے ہوئے نیں تے پچھے مطلب قدیم پہلے چلدی آئی آ، رکشیاں دے دور توں پہلے مطلب ایہہ چیزاں چلدیاں ہن، سواری واسطے استعمال ہوندیاں ہن۔ ہن ایہناں نوں مطلب ویسے اوہ اک شوقین طریقے نال بنا لیا گیا، بھئی جیویں ہن اوہ ہے دوسری اپنی اوہناں دی برات آنی ہے نا، تے دلہن تے دلہے دی انٹری کرویسن ایہدے تے بٹھا کے۔ اوہ وی روکیا، مینوں لگدا آن لگا ساڈے کول چاہ چوہ پین واسطے۔ ہاں جی ویور، تے اسی دوبارہ مارکی دے وچ آ گئے آں۔ حالے تک ویکھ لو، کوئی مطلب کوئی شیڈول نہیں ولیمے the. Time جیہڑے نیں اوہ 8:30 ہو گئے نیں تے حالے تک کوئی شیڈول نہیں ہے جیہڑا ولیمے دا مطلب۔ تے حالے ویکھو، 10 وجے ٹائم ختم ہونا، 2 گھنٹے رہ گئے نیں، 2 گھنٹے بعد شروع ہو ہی جانا نا لازمی، کیونکہ 10 وجے جیہڑی مارکی ویسے پابندی بند ہو جانی۔ ایہہ سٹیج بنیا دلہے واسطے ماشاءاللہ بڑا VIP۔ Marquee ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ پہلے تہانوں پرلی سائیڈ وزٹ کروائی ہے، لیکن ایہناں دا ولیمہ جیہڑا ہے نا، اوہ اس سائیڈ لیا ای، دوسری سائیڈ۔ پہلے اسی پہلی سائیڈ بیٹھے، ہن اسی وی ایدھر آ گئے۔ اوہدے نال ضروری ہے کہ ایہدے نال ضروری ہے؟